والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس رافدہ مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمدي أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين سبحان پیارے بزرگوں، دوستوں، عزیزوں، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے، اللہ سونے دی حمد نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا ای پاک محفل ذکر امام حسین علیہ السلام وچ رل مل بہان اپنی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، تواڈے سامنے صدارت دی کرسی تے بہان والے حضرت علامہ مولانا قبلہ قاری حق نواز صاحب اور حضرت علامہ مولانا حافظ شریف احمد صاحب اور اب سارے دا ملاون دا سبب بنانا لے ساڈے محترم جناب قبلہ حافظ محمد حنیف صاحب اور انہوں دے بھائی صاحب اور اج دی سونی محفل سجاوانا لے ساڈے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ حاجی پھلو خان صاحب اور ساڈے بھرا محترم جناب قبلہ اظہر خان صاحب اور آج جنہیں دی خاطر جنہیں دی خوشی واسے محفل سجائی گئے ساڈے پیارے بھرا محترم جناب قبلہ ڈاکٹر محمد طارق خان صاحب جنہیں دی کامیابی جو اللہ سے عطا فرمائیے انہیں دے والد صاحب المدنی سونے دی محفل سے سجائی۔ اللہ محبوب دے صدقے انہیں کامیابیاں نصیب فرماوے اور جتنا اپنا کم کار چھوڑتے آئے بیٹھو گرمی دے وچ بیٹھو یارو صرف میں تو حق نہیں دیکھتا بیٹھا حسنین دا نا نہیں تو حق دیکھتا بیٹھے تے خدا دی قسم او بے ہوندن جڑے بے وفا ہوئن اساڈا نبی تا ڈاڈھا وفادارے مسلمانوں اجڑ جائیں تے امت کریں دے آئین ساری زندگی امت دی خاطر نیر وہیں دے آئین میراج علی راج جو فرمائنے 90,000 گال بات تھئیے ہر گال دے بات ہاتھ بات تیادہ میرا اللہ میری امت دی پارا میری امت دی بخشش کر الحمدللہ اج جرا رب رسول دی رضا دی خاطر تھوڑی جی گرمی برداشت کرے سے اللہ حضور دے صدقے کو حشر دی گرمی کنو امان عطا فرمے سے نبی سونے دے رنگے ہوئے لحظہ پہر دی حاضریے تو سبحان اللہ کرو تے میں پاک محبوب دی گال چولیا یارو اے ذکر امام حسین دی محفل جو سجائیے نے تے لوگ اکھیں دن میاں اے تو سنیے کو پتہ نہیں ہے کیا اے چندے کٹھے کریں دو اے بندے کٹھے کریں دو دیگاں جو پکیں دو ذکر امام حسین جو کریں دو ملتا کیا ہے میادہ خدا دی قسم حسین دی محبت اے او شاہے جہی دے نال حقبال جو محبت کریں رہا لجپال سونا محمد چھولی پاتے بیٹھا کھلے
سرکار جو مدینہ شریف کنو لنگھن تے ایک گلی کنو گزر تھے میرے آقا کریم دا سارے بال کھیتے کھڑن حضور ایک بال کو سڑیں دن ان کو بھاگل پین دن وال چھولیے چپاتے بیٹھے کھڑیں دن تے سارے صحابہ تعجب کھڑے کریں دن آدن ہاں یا رسول اللہ میرا سونا اے جری چھولیے تا حسن حسین صحیح دکھاتے صحیح مقدرے والا کون ہے فرمائنے کائن میں جان دے ہوئے اے میرے حسین کریم دا یارے ایکو میرے حسین دا لگا تھا پیا انہایا کہ سنا اے محبت دا پتہ لگ دے پلوگت کرو بات اجانتا اے بالے تمہاں فرمیدو محبت کو حسین دے نالے فرمائنے یار تمہاں ڈٹھے تو بھاوے نہیں ڈٹھا میں محمد کا دہدہ بیٹھا صحیح ہے کی میں اظہار کی کس محبت دا تو سبحان اللہ کرو جو حضور درنگے ہویا سب پانت کرتے ایسے ایتوا دے سامنے ایسی دواری روڑ جے رہی ہے جو گرد بہار ہم ننیا والے سفر کری جے لیکن ایسا پانت کرتے آئے بیٹھو آسان کین سے تھکے بیٹھے جو حضور دے ذکر دے وچ جو بیٹھو محبوب دے ذکر اچ عاشق ٹھر دینا تے جائیں والے حضور دے ذکر اچ ٹھر دینا بھلا آنکھاں دی ضرورت کانی پمدی سبحان اللہ تابے مو کر زور دے نکلتا حضور کریم کنو پوچھا گیا یا رسول اللہ کریم آئی بال کی میں اظہار کی تے محبت دا فرمائنے یار جیڑے ویلے میرے بچے حسین نال ایک کھیڑ رچین دا جڑا حسین قدم اگو تے چین دا اے اندے قدمے والی مٹی کو چین دا اکھین دا سرما بڑے دا مٹھا محمد دیکھتے ٹھر ٹھر وی یارو جیڑا اتنی میرے بچے حسین نال محبت لاوے مدنی اجانی چھولی نہ کھراوے غلام میں کہ ہاں یا رسول اللہ اے حسین کریم سے انہیں محبت اسی لاگی دی بیٹھے سہی جو تو کول نبیین دا سردار نبیین دا تاجدار ہی کو ہاں ڈل لئی بیٹھی سہی اے حسین کریم دی محبت اسی لائے فرمائنے کائنا میرے حسین کوئی عام شان والا تکائی نہیں جاتا وجہ شان ہے اے ایمیں ذریع ہے کسی لاگن سے حسین دی محبت دا کائنا اجان سلا کائن سگی ہاں میرا سناتے حسین دی محبت دا سلا ہے سبحان اللہ زور دا کو ہر گال دے بعد میں منت نہ کرا لیکن تو آگے سو سنگی ایسا سبحان اللہ نہ کی تو سے مولوی شدہ تقریر نہیں کر سکتا اے جی گال کھائی نہیں لیکن یارو آپ حضور دے عاشقے سے دے ہکے کلمے پڑھانا لے محبوب دے یار آدھوں جی میں ایتھ کٹھے سے شاءاللہ قیامت آلے گی ہر نبی سنگ دے جھنڈے تلے کٹھے ہوں جی میں تمہاں سارے کتے ٹھردو سنگ دے ٹھردو نہ سہی حضور سنگ دے رنگے ہوئے سرکار دی حدیث پاکے فرمائنے ایک گواری سبحان اللہ کرونا نیوے گناہ معاف تھی نیوے درجات بلند تھی ویندن نیوے نیکا اللہ سی عطا کر دے دے تے جائیں ویلے اتنی گناہ گھٹ دے پہ ہوئن تے نیک عمل وتھ دے پہ ہوئن اپنا سونا نبی خوش تھیا بیٹھا اتا آن نٹھا میرے نا تے ٹھر دے بیٹھل جے میں محمد کو دیکھے نا آور جندڑیاں نہ کھولے نا نبی سی فرمائے حسین دی محبت دا سلام کوئی نہیں یا رسول اللہ کیا کو سلا مل سے فرمائنے اتھا ڈٹھے وے چھڑا چھولے کھڑئی بیٹھا چھڑا ہانل لئی بیٹھا آخرت کی ہار قیامت ہی داوی ہی دے پیو باتوی جنت سپاوی چاہی بیٹھا جب رب قیامت دنیا دے سے قدم نہ پیسے یہ تانی ہی کو بھی ہی دے پیو ماں کو بھی جنتی ٹکٹ گھیرنتے نہ دے سے وہ مسلمانوں اے حسین کریم دی محبت دا سیلہ اگر بال محبت لاوے سونا نبی جھولے بھی کھلاوے آخرت دا ذمہ واریاں بھی چاوے کہ جی اگر اساڑے چاچے حاجی پھلو خان وگے 1400 سال دے بعد رزق حلال لٹاوے عاشقیں کو صداوے حضرت حسین دی محبت دا اظہار کرتے ذکر کراوے ایمان اللہ کا اللہ انہیں دے گھر تے رحمت دے می وساوے یا نہ وساوے نبی سونے دے رنگے ہوئے مدبارے سامنے آیت پاک تلاوت کی تیم جہندے وچ اللہ صحیح الانا تا ہے لیکن الانا صرف ایمان عرشیں والا رب فرمین دے یا ایوہ الذین آمنو اے ایمان
والے چاہندے سینے وچ کامل ایمانے میں رب دا ہونے کو فرمانے چاہندے سینے وچ کامل ایمان کرنی میں رب دا ہونے کو کدا ہی فرمان یارو معلوم تھی دے ہی فانی دنیا وچ دیا کچھ کماؤں تے بھامے نہ کماؤں پر دعا کر شالا ایمان علی دولت کھیلتے آؤں وہ دعا کر مرن ویلے ساڑا لقب نہ جام ہوئے نہ خان ہوئے نہ سونے چاندی والا سامان ہوئے دعا کر جڑا ٹوڑ جلو کھٹڑے تے سلامت ساڑا ایمان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ذکر امام علی مقام فرمانے اے ایمان والے استعینوا بالصبر والصلاۃ جڑا کوئی دکھا ونوے مدد منگن چاہو میں اللہ کنوں والدو چیزیں نال مدد منگے جو ایک تا صبر نال دوجھا نماز نال مالک الملکہ صبر ہے کائے کنے نماز ہے کتھا صحیح حکم بولو تے والکائے کنو مدد منگے فرمانے جے صبر بولے وال صبر کنے ملسی نماز بولے وال نمازی کنے ملسی یا اللہ صبر بھی غیر اللہ ہے نمازی بھی غیر اللہ ہے چاہے کنو مدد منگنی ہے وہ صرف اللہ ہے مولا فرمے دے بھولنا الا اللہ مع الصابرین صبر جنہیں دے پلے ہو دے رب خود ہونے دے رلے ہو دے رب جنہیں دے رلے ہو دے آنکھو سارا جہان انہیں دے آڈر دے تلے ہو سبحان اللہ مسلمانو صابر تا جہان کئی لکھ تے کئی ہزارے پر میرا حسین او صابرے جندہ فخر کریں دا سید الابرارے مبرے تے چڑھتے مدنی کھڑے فرمے دن او میرے غلاموں الحسین منی وانا من الحسین حسین میں محمد وچوئے میں محمد حسین وچوئے سبحان اللہ غلام میں عرض کی دیا اور رسول اللہ سنا ایک جھگال کی تھی ویسے سید حسین تا تو ہاں وچو ضرور ہے تو ہاں کنو سیدہ زہرا دا نور ہے بی بی زہرا کنو حسین دا ظہور ہے حسین دا تائیں کنو ہومانا بالکل عین منظور ہے لیکن اے جو فرمیں دو میں محمد حسین وچوان سید او کی میں فرمائنے عاشقو غور کرو حسین میں محمد چوئی میں ہے اونٹی میرے وچو جان ظاہر کھائیے میں محمد حسین وچوئی میں ہاں میں محمد دیوں دے وچو شان ظاہر کھائیے میں مسلمانوں آتا سبحان اللہ کرانی اوکھا لگ دے رزق لٹوان مانوی اوکھا لگ دے یارو اوکے جا سکی حسین ہاں جیڑا مال لٹ گئندہ پہ مال بھی لٹ گئندہ پہ یارو میں کو حکم تھیا ہاں جو شہادت دا ذکر سنامی کچھ گرمی ہے تے کچھ تہاری ایڈے اوڈے توجہ دی وجہ کنو میں زیادہ موسو لمبا نہیں چاہتا کہ تہاڈا روح ہوئے تو علی اکبر سے شہادت سناما جیسے دعا سبحان اللہ عاشق مانگے آنکھو حضور دے رنگے ہوئے میں قربان تھی ماں مسلمانوں آج پتر جوان تھی ونین ابا انہیں دا پلو تائی برداشت نہیں کریں دا لیکن قربان ونیا علی اصغری قربان فرمائی کھڑے علی اکبری لکھے یار دے لئی کھڑے مسلمانوں جڑے ویلے میرے حسین کریم سارا ساتھ کو ہوایا وارا علی اکبر سیدہ آیا آپ اب دے کو سرون جھکایا فرمائنے پتر کی میں تہاڈی آمد تھئیے ادھے میرا بابا
موکل منگانا یا میں کو اجازت دے جدے آن محمد قربان تھی گئے نا جدے حضرت ہور قربان تھی گئے سیمائی میدان ویسا یہ حجر دی جمانی حضور دے دین تے کھلے سبحان اللہ مسلمانوں اندازہ تک کرو پتر بیمار ہوئے تو ابا بے قرار ہوں دے جو پتہ بچ دے یا نہیں بچ دا تے جندہ ننڈھا ننگر کریال 18 سال دا نوجوان میدان دی اجازت منگی ہو سے ہوں ابے دے دل نال کچھ گزری ہو سے یا کھانا ابا میں کو موکل جو میں میدان ویگا فرمائنے پتر علی اکبر تو تا میرے نانے محمد دی شکا لئی میرا بچہ چٹا میں کنانے دی سکھ ستیں دیئے اکھ جو تائیں اکبر دے چہرے تے بے دیئے نانے محمد دی موجھ لہ بے دیئے میرا بچہ میں چند قربان کرے سا سورا گھر تو گھر بھولے سا اپنے جینے نانے دی شکلات کو ونیاں نہ دے سا سبحان اللہ ہاتھ جوڑتے دے ہاں با میں تا نانے دی شکلات میرے نانے محمدی جنگو دے اپنا ڈانڈ مبارک شہید کرایا جب خون بڑھا میری ڈاڈی فاطمہ کھوایا سید اج میری ڈاڈی کوئی نہیں میری بوا زینب کا موجود ہے فرمائنے بچہ دیکھو پالا ڈالی بھی بوا زینب سنبھالا ڈالی بھی بوا زینب وانج بی بی کنو موکل مانگا یہ اجازت دے میں تے کو موکلے مسلمانوں جڈالی اکبر سیویں دن میدان ونیا دی گال دسیں دن بی بی زینب رو پئیے آدھیا میرا بچہ تیری خاطر دون محمد کو ہی بیٹھی اپنی جھولی میں گندئی بیٹھیاں اور تو بھی اجازت کھڑا منگتی روتے دے اماں جے آج موکل نہ دے سو کل نانے محمد کو کیا مو دکھے سا اب علی کنے میں کی میں ویسا اماں منت لوہا میں کو محبوب کنو نہ شرموہا اماں میں کو میدان دی اجازت ضرور دو پاک بی بی زینب آکھے میرا بچہ دیکھو اجازت تا دیں دیاں لیکن ایک عرض بھی کریں دیاں جڑا مدینے کنو تری ہم تیری نمی پوشاک چاہتے تری ہم کیوں جو ہر اماں جڑا پتر جانے دیئے اندے پرنامہ جا امیدہ دل وچ رکھیں دیئے میں تاک ہم مدینے ویسا علی اکبر کو گھوٹ بڑے سا لکھ لکھ خوشاں بڑے سا چلو جے اٹھ موقع نہیں ملیا اتنی منت لئی ون اتنی تا میرے دل کو تسلا پوجئی ون نمے کپڑے پا گھوٹ بڑھتے تا میدان چھوٹور دکھلائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر اہل بیت مسلمانوں جنہیں ویلے علی اکبر سے نوی پوشاک بٹھئیے حضرت حسین کریم ہاتھ لال دستار بدھوئیے جائیں جائیں دی دین پئیے ساگی شکل سونے محمدی نظار سبحان اللہ میرے حسین کریمی میں بہچا کھنڈئیے فرمائنے پتر علی اکبر ابے کو بھاکل پاچا آج سینے نل سینہ رلا جا چاہے بنجنے تے ول ولنا کائنی پیو پترے دا سینہ ول ول رلنا کائنی مسلمانوں جیرے ویلے علی اکبر تے امام حسین جگہ بھاکل پائیے والاسمان دے رخ فرمائیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت حضرت علامہ مولانا قبلہ ظریف اللہ اویسی سے اجا پائے بنو 5 منٹ حضرت کتاب پائے بنو